اس لیے کہنا چاہنا اور جدو کنداں دشن مدینے دیاں اور تیواں ٹھر دیاں ساریاں سینے دیاں اور بغض حسد نالے کینے دیاں کیا رگڑ منجائیاں ہندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ اور جس وقت رسائیاں ہندیاں نے اور اگلا جملہ بڑا ہی پیارا جے اور جدو روز اطہر تے نظر پوے دل بے صبر نو صبر پوے او بے نور رکھیاں جد نظر پوے یک دم روشنائیاں ہوندیاں نے اور گل سن لو اوے میں کی دساں مدینے دا کی سونا اے میں کی دساں مدینے دا کی سونا گھر گھر سونا جی سونا اے وانگ محبوباں کھچ دیاں نے بیڑاں بکریاں گاواں مدینے دیاں کائنات دے سردار پیغمبر مدینے طیبہ تشریف لے گئے نے اور جا کے میرے مرشد نے جڑا پہلا آواز کیتا ہے آواز کی ہے فرمایا یا ایھا الناس وافیوا السلام واطعموا الطعام میرے پیغمبر دا پہلا آواز ہے کہ اسلام نو عام کر دیو اور دوجا میرے پیغمبر دا آواز ہے لوگو کھانے نو عام کرو غریباں دے کھانے دا فکر کر غریباں دی روٹی دا فکر کر غریباں نو کھانے کھوایا